تے راہگیر کوں ٹانگے سفراں دا، کسے بھلے ہوئے وطن دا سائیاں۔ میری منزل وچ دریا حائل ہے، محدود میں پتناں تائیں آں۔ اور تیرے واسطے اندر کدورت کوئی نہیں، دیندا رو کے روز دوائیاں۔ توں رت ایں کاوش بدل گیوں، میں رکھ آں اجن اتھائیں آں۔ کہ تیرے شہر نوں سمجھ کے خانہ کعبہ، دعا سجدے کردیاں وتنا۔ سر اکثر ادب توں خم راہنا، ہر ویلے ڈردیاں وتنا۔ تے تہاڈی آمد سن کے بھج پونا، تہاڈے راہ تے کھڑدیاں وتنا۔ تساں ملک فیروز نوں کنڈ چا کرنی، اساں ویکھ کے ٹھردیاں وتنا۔ تے تیرا قدم مبارک ست بسم اللہ، ساڈے سنج ویران شہر وچ۔ تیرے ڈٹھیاں قاسم پک ہویا، اللہ واقعی وسدا ہے ہر وچ۔ تے مینوں جھلن دے پکھیاں، توں نوٹ لے اکھیاں، ہوسو تھک گئے ڈھیر سفر وچ۔ تہاڈے ورگے کدن مہمان آندن، اساں اجڑ گیاں دے گھر وچ۔ او قیمتی پھل باغیچے دے، اساں راہ تے رلے ہوئے کھار آں۔ رکھ سانبھ کے لوڑ دے لگدیاں نوں، اساں بے قیمت بے کار آں۔ نسے مالک کوٹھیاں بنگلیاں دے، بھاویں غربت وچ لاچار آں۔ تیرے کل وی عاقب بردے ہاسے، تیرے اج وی تابعدار آں۔ تے پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال نبھائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے، ولاں وانگ ہکائی اے زندگی۔ ساڈے بارے قاسم ملک توں پچھ لے، اساں کداں صرفائی اے زندگی۔ دشمن دی اکھ اچ اکھ پا کے، راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ تے جنوں عاقب شاہی خیرات اچ ڈھائی ہئی، بن بیٹھا ہے حاکم جگ دا۔ ہکے بخت دے جھولے کر چھڈیا، اوہنوں سائیں سنگتاں دے وگ دا۔ اتھے اصل تے نقل دی پرکھ جو کوئی نہیں، ربوں پے گیا ہتھ اس ٹھگ دا۔ ستھاں بن کے اج کل ملخ دیاں، ترا کڈھدا ہے منگی ہوئی پگ دا۔ ڈٹھا وکھرا روپ سوالی دا، اک عجب انداز بنائی رکھدا اے۔ سارے شہر چوں قاسم خیر نہیں منگدا، ہکے بشر دا در کھڑکائی رکھدا اے۔ تے جداں کھلدن تاک حویلی دے، اکھیں ادب دے نال جھکائی رکھدا اے۔ کجھ منگن سوا اتاں ویکھ نہیں سکدا، کاسا کنڈ دے مگر لکائی رکھدا اے۔ تے چھیڑو ہو کے وی اساں چھیڑواں نوں، مخلوق نوں چارنا نہیں آیا۔ بندے منیا اے اوکھ اچ بھل ویندن، سانوں قطعاً وسارنا نہیں آیا۔ استاد دے سبق سچائی دسی اے، لنڈ کاوش مارنا نہیں آیا۔ ٹھگ بازاں نال وسیب وی آ، تاں وی وقت گزارنا نہیں آیا۔ تے استاد دے تھاپڑے آکھیا ہا، ازمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی دکھ نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، تھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکاں کان ہوندا ای، ڈٹ ونجیں لیک لواویں نہیں۔ تے اج تائیں سرداری ویچی نہیں، سدا اپنے وقت دے شاہ رہے آں۔ نہ تیں ساتھے کاوش مل بھریا ہے، نہ اساں تین اڈیاں بھا ڈھئے آں۔ ہک ہجر دی رات اے نبھ ویسی، تیتھوں منگدے کدن پناہ پئے آں۔ توں ٹھیک ایں ڈاڈھا ایں، نہ سائیں نہ، اساں خود بڑے لاپرواہ جئے آں۔ تے اے حسن دا شاہ، میں کے تائیں ساہنن تیرے ظلم دے سرخ انگارے۔ سانوں سیک تے ٹنگ کے خوش پیا وسنا ایں، شالا وس نی ڈھول دوارے۔ میری جند توں ڈھیر چوائے ہیں نی اے ہجر فراق دے بارے۔ مینوں ایڈی مڈھ توں کوڑ کیتوئی، ہن کوڑے تیرے لارے۔